بسم اللہ الرحمن الرحیم الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین صدق اللہ العظیم۔ ہر قسم دی پاکیزہ اعلی و ارفع تسبیح، تحمید، تمجید، تکبیر، تحلیل اور تعریف و توصیف دے پاکیزہ کلمات الہ العالمین، احکم الحاکمین، ارحم الراحمین، احسن الخالقین اللہ رب العالمین دی ذات واسطے الذي هو خالقنا ورازقنا مالکنا وحاکمنا ولینا ونصیرنا، کہ جس نے قبضہ قدرت دے اندر ہر ذی روح دی جان اور اس ساری کائنات دا نظام ہے، انتہائی اختصار دنل مگر جامع حمد و ثنا دے بعد بے شمار انگنت اور لا تعداد درود و سلام سید الاولین والآخرین، امام القبلتین، امام المرسلین، سید الثقلین، حبیب کبریا، صاحب معراج و اسرا، سیدنا احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ہون۔ عزیز سامعین گرامی، ساڑے معاشرے دے اندر ہر گزر دے دن دنال لڑائیاں، جھگڑے، فتنے، فسادات بڑھتے ہی چلے جا رہے ہیں، اور اے لڑائیاں جھگڑے تھے آج دے ساڑے معاشرے دے ہر دوسرے گھر دا مسئلہ بن چکے ہیں۔ ان لڑائیاں جھگڑے دے پیچھے سبب کیے، وجہ کیے، اور اس سبب دا پھر سدے باب کس طرح کیتا جا سکتا ہے، اس مسئلے دا حل کس طرح کیتا جا سکتا ہے، اس حوالے نال چند ایک باتاں تو صاحباب دے گوش گزار کر کے اجازت چاہاں گا۔ دعا کرو مولا کل کائنات سب تو پہلے مینو صحیح معنی دے اندر بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور پھر بیان کرنے دے بعد سنا کے اللہ کریم سانو سارے نو عمل پیرا ہو کے دنیا و آخرت اندر سرخرو ہونے دی توفیق عطا فرمائے۔ لڑائیاں، جھگڑے، فتنے، فسادات جو کہ ساڑھے معاشرے دے اندر بہت زیادہ برپا ہو رہے ہیں، اے دے پیچھے سبب کی ہے، وجہ کی ہے۔ میں بندہ ناچیز دا جو ناقص تجزیہ ہے وہ اس بات ہی عکاسی کردہ ہے کہ اے دے پیچھے ساڑھے عدم برداشت دے رویے نے۔ آج ساڑھے معاشرے دے اندر ساڑھے وڈیاں چھوٹیاں دے اندر برداشت والا مادہ ختم ہو گیا ہے، اور تسی دیکھو ساڑھے معاشرے دی اے بھی ایک تلخ حقیقت ہے کہ پرائے تے پرائے، بیگانے تے بیگانے، بیٹا باپ دی گل برداشت کرنے واسطے تیار نہیں، اپنا تو اپنا وہ اپنے پیارے دی بات برداشت کرنے واسطے تیار نہیں، اور جدوں برداشت ہی نہیں ہوئے گی پھر انسان سخت رویے تے اتر آئے گا، گالم گلوچ تے اتر آئے گا، اور پھر لڑائی جھگڑا فتنہ فساد برپا ہو جائے گا۔ تو اس واسطے آج ساڑھے معاشرے دے اندر ضرورت ہے اس بات دی کہ آج لوگانو اس بات دے اوپر آمادہ کیتا جائے کہ آج ساڑھے معاشرے دی جو بنیادی ضرورت ہے وہ اے ہے کہ اس بات نو بیان کیتا جائے کہ معاشرے دے اندر برداشت بہت ختم ہو چکی، برداشت ختم ہو چکی۔ لوگانو اس بات دے اوپر آمادہ کیتا جائے کہ آج ہر انسان دی بنیادی ضرورت ہے کہ وہ اپنے مزاج دے اندر
اپنی طبیعت کے اندر نرمی والا پہلو اپنائے، صبر والا پہلو اپنائے، تحمل والا پہلو اپنائے، اور اپنے مزاج کے اندر برداشت کرنے والا مادہ پیدا کرے۔ اور دیکھو اے جرا برداشت کرنا، انہوں عربی کے اندر حلم کیا گیا ہے، حلم، الحلیم، اور اے حلم والی صفت ایسی اعلیٰ صفت ہے کہ اے اللہ دی بھی صفت ہے اور اللہ دے پیارے بندے انبیاء کرام دی بھی صفت ہے۔ دیکھو سورۃ البقرہ اور قرآن پاک دے بے شمار مقامات تے اللہ تعالی نے کتے فرمایا واللہ غنی حلیم، اور غفور حلیم، شکور حلیم، علیم حلیم، حلیم حلیم حلیم، میرا اللہ بردبار ہے، میرا اللہ برداشت کرنے والا ہے۔ اور قرآن پاک دے دوسرے مقام تے اللہ تعالیٰ فرماندے نے کہ اگر اللہ برداشت کرنے والے نہ ہوندے، اگر اللہ حلیم نہ ہوندے، اگر اللہ لوگاں دے گناہاں دی فوراً سرزنش کر کے پکڑ کر کے فوراً انہوں نے عذاب اندر مبتلا کرنے والے ہون تو پھر اے دنیا دا نظام کدوں دا ہی تباہ و برباد ہو چکیا ہوندا۔ لیکن اللہ برداشت کر دینے، اللہ انسانہ دے شرک کرنے نو بھی برداشت کر دینے، فوراً سرزنش نہیں کر دے، ڈوراں ٹلیاں کر دیں نے۔ اور دیکھو اے الحلیم انبیاء کرام علیہ السلام دی بھی صفت ہے۔ اس طرح کر کے حضرت ابراہیم علیہ السلام دے بارے اللہ تعالیٰ نے قرآن پاک اندر دو مقامات تے فرمایا ان ابراہیم الحلیم، حضرت ابراہیم علیہ السلام حلیم، بردبار، اور جڑے بیٹے اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام نے عطا فرمائے انہاں دے متعلق بھی اللہ تعالیٰ نے جدو قرآن پاک اندر بشارت دا وعدہ فرمایا تے فرمایا فبشرناہ بغلام حلیم، اس حلیم باپ ابراہیم نو جڑے اسی بیٹے دی بشارتاں سنائیاں نے وہ بیٹا بھی بہت زیادہ حلیم اور بردبار ہے۔ اور اسی طرح انک انت الحلیم الرشید، حضرت شعیب علیہ السلام نے انہاں دی قوم نے کیا کہ تسی تے بڑے بھولے پالے ہو، تسی تے بہت ہی الحلیم بردباری کرنے والے ہو، تسی تے بہت زیادہ لوگاں دیا باتاں نو برداشت کرنے والے ہو۔ اے انبیاء کرام علیہ السلام دی صفت ہے الحلیم۔ اور آج ساڑھے معاشرے دی بنیادی ضرورت ہے اللہ اکبر۔ تو اس حوالے نل سب تو پہلے تے اے بات سن لو، اے الحلیم الحلم اتنی اعلیٰ صفت ہے کہ جیڑا بندہ اے صفت اپنا لیندہ ہے زمین تے بندہ ٹردہ ہے، اللہ تعالیٰ عرش برین تے اس بندے نو اپنا محبوب بندہ بنا لیندے ہیں۔ اشج بن قیس، اشج بن عبد القیس اس طرح کر کے نبی علیہ السلام دے کول آئے، انہاں صحیح نام منذر، نبی علیہ السلام فرماندے نے ان فیک لخصلتین، اے میرے سوہنے پیارے تیرے اندر دو خوبیاں نے، دو خصلتاں نے، دو نیک خصائل نے، دو نیک عادات نے۔ ان فیک لخصلتین، دو خصلتاں، دو تیرے اندر اچھائیاں۔ پہلی فرمایا الحلم، تو بہت زیادہ لوگاں یا باتاں نو برداشت کرنے والا ہے، صبر و تحمل دا مظاہرہ کرنے والا ہے۔ دوسرے نمبر تے فرمایا الانا، انات آہستگی، شائستگی، تیزی نہیں دکھانی۔ اور ایسے واسطے نبی علیہ السلام دی ایک دوسری حدیث مبارکہ بھی ذہن اندر آئی، فرمایا الانات من اللہ والعجلۃ من الشیطان، جڑی آہستگی ہے، شائستگی ہے، اے میرے اللہ دی طرفوں ہے، اور جڑی کالا پن ہے، طبیعت اندر عجلیت ہے، تیزی ہے، اے شیطان دی طرفوں ہے۔ مطلب جڑا ہر قدم اٹھنے والا قدم سوچ سمجھ کے رکھ ہے، آہستگی دے نال رکھ ہے، شائستگی دے نال رکھ ہے، بولن تو پہلے تول ہے پھر بولدا ہے، کوئی بات کس نال کردا ہے پہلے سوچدا ہے، پہلے او دے منفی اثرات دیکھدا ہے، کتے کہی جانے والی گل او دا برا اثر نہ ہوئے، کتے کہی جانے والی گل کسے نو تکلیف نہ دے، کتے اٹھنے والا ہاتھ، اٹھنے والا قلم، اٹھنے والا قدم، کوئی بھی چیز اگر کوئی بھی کم کردا ہے پہلے سوچدا ہے پھر کم کردا ہے۔ انہوں الات کیا گیا ہے اور فرمایا ایسا بندہ جڑا ہر قدم پھونک پھونک کے رکھدا ہے، میرے اللہ دی طرفوں نصرت اور مدد شامل حال ہو جاندی ہے۔ اور جڑا بندہ بہت ہی تیزی وہاندہ ہے، اجلیت پسند بندہ ہے،
فرمایا ایسے بندے دے نال شیطان ہو جاندا ہے، پھر رحمان دی نصرت منقطع ہو جاندی ہے، کٹ جاندی ہے، ختم ہو جاندی ہے، اور پھر ایسا شخص بے مہارا ہو جایا کرتا ہے۔ اس واسطے آج ضرورت ہے اس امر دی کہ اسی برداشت والا مادہ اپنے اندر پیدا کریے۔ برداشت والا مادہ ادو ہی پیدا ہو سکے گا جدو سانو پتہ ہوئے گا کہ برداشت کہندے کنوں نے۔ تو آؤ سنو، اے جڑی برداشت والا عمل جڑا کہ اللہ نو بڑا پسند ہے، اس دے متعلق سنیے گا اے ہوندا کی ان دے اندر کنے کرنے والے کام نے۔ سن لو، آج دی جڑا بندہ گفتگو سن لوے گا اور عمل پیرا ہون دی نیت لے کے اٹھے گا، انشاءاللہ تھوڑا آنا، ہر قدم اٹھانا اللہ تعالیٰ دے ہاں بارگاہ، اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر کار ثواب لکھیا جائے گا۔ اور جدو بندہ اے نیت لے کے اٹھے گا کہ میں عمل کرنا ہے، انشاءاللہ ساڈے گھراں دے اندر امن و سلامتی والا اور ساڈے اپنی زندگی دے اندر سکون والا معاملہ ہو جائے گا، رب تعالیٰ دیاں رحمتاں دے برکتاں دا نزول ہو جائے گا۔ توجہ نال سماعت کیجئے گا، برداشت اندر دو چیزاں نے، کنیاں چیزاں نے؟ دو۔ سب تو پہلے نمبر تے ترک الغضب، دوسرے نمبر تے ترک الانتقام۔ ترک الغضب، غضب کے اندر نے غصے نو، غصہ چھڑنا، غصہ پی جانا، غصہ جذب کر لینا، غصے والے معاملے تو پیچھے ہٹ جانا۔ دوسرے نمبر تے ترک الانتقام، انتقام کے اندر نے بدلے نو، ترک الانتقام بدلہ نہ لینا، عافین عن الناس بن جانا، لوگاں نو معاف کرنے والا بن جانا، عفو درگزر کرنے والا بن جانا۔ اے دو چیزاں نے آج دی گفتگو دے اندر، آج دی گفتگو دا عنوان، محور، مرکز اور ساری گفتگو دا لب کشائی دا موضوع ہوئے گا برداشت۔ اور برداشت اندر کنیاں چیزاں نے جی؟ دو۔ پہلی چیز غصہ پینا ہے، دوسری چیز معاف کرنا ہے۔ پہلی چیز غصہ پینا، دوسری چیز معاف کرنا ہے۔ توجہ نال سماعت کیجئے گا، اے دو چیزاں اللہ نے قرآن پاک اندر بیان فرمائیاں نے، اور یقین جانو اے دو چھوٹے عمل جنہاں نو اج تک اسی ایویں عمل سمجھتے رہے ہاں اور اے دی کوئی اہمیت ہی نہیں سمجھتے رہے۔ سنیے گا، رب تعالیٰ دا قرآن ہے اور سورہ آل عمران ہے، آیت نمبر 133 اور آیت نمبر 134 دے اندر رب تعالیٰ نے کتنے خوبصورت انداز اندر اے دو عمل بیان فرمائے، اور عمل دو بیان فرمائے۔ ایتھے ویسے تین عمل نے، تیسرا عمل میرے موضوع تو ہٹ گیا، اس واسطے دو عملوں دی طرف میں توجہ دلانا چاہنا۔ دو عمل اللہ تعالیٰ نے بیان فرمائے نے تے چار انعام بیان فرمائے نے۔ کنے انعام؟ چار۔ آج دی گفتگو دے اندر تسی جاگدے رہنا ہے، میرے نال بولدے رہنا ہے، تھوڑے ذہن اندر پیوست ہو جائے، اج دی گفتگو بیٹھ جائے، دل و دماغ دیاں تختیاں دے اوپر نوٹ کر کے لے جائیے، اج دا موضوع اتنی اہمیت دا حامل ہے۔ اور دو کم، دو چیزاں، دو عمل، انعام چار۔ سنیے گا، سب تو پہلا انعام، سارعوا الی مغفرۃ من ربکم، اللہ کریم فرماندے نے آ جاؤ اپنے رب دی طرفوں ملنے والی بخشش اور مغفرت دی طرف۔ مغفرت ملنے والی ہے، اگے عمل بتلایا اللہ تعالیٰ نے، فرمایا سارعوا الی مغفرۃ من ربکم، آ جاؤ اپنے رب تعالیٰ دی طرفوں ملنے والی مغفرت، بخشش دی طرف۔ یقین جانو، نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کل بنی آدم خطاء، آدم دا ہر پتر بھول جان والا ہے، انسان بتقاضا ہی انسان لفظ ہے ہی نسیان چوں، انسان بھول جاندا ہے، گناہ کر بیندا ہے۔ تے نبی علیہ السلام فرماندے نے بہترین انسان او ہے جڑا گناہ کرے اور گناہ کرن دے بعد توبہ کرے، اور سب تو بہترین انسان او ہے اور خوش قسمت انسان او ہے جن دی توبہ قبول ہو جائے تے رب تعالیٰ دی طرفوں مغفرت دا سرٹیفکیٹ مل جائے۔ اللہ فرماندے نے سارعوا الی مغفرۃ من ربکم، آ جاؤ مغفرت دی طرف۔ اور دوسرے نمبر تے فرمایا اللہ جی جنت، مغفرت تو بعد فرمایا وجنت عرضها السماوات والارض، فرمایا جی میں زمین و آسمان دی چوڑائی، اونچائی، لمبائی ہے، اس تو کئی گنا بڑھ کے جیڑی جنت اللہ نے بنا رکھی ہے اس جنت دی طرف آ جاؤ۔ اللہ جی ایک گل مغفرت، دوسری بات، دوسرا انعام جنت، تیسرا انعام اعدت للمتقین، او جڑی متقین واسطے تیار کر رکھی ہے۔ آؤ جڑے مغفرت لینا چاہتے نے، آؤ جڑے جنت لینا چاہتے نے، آؤ جڑے متقین دا ساتھ حاصل کرنا چاہتے نے،
اے تین انعام بیان فرمائے، تین انعام بیان فرمان تو بعد عمل بیان فرمایا، تے جڑا چوتھا اللہ تعالیٰ نے انعام رکھیا نا، یقین جانو ساری کائنات دیاں خوشیاں ایک پاسے، اے چوتھا انعام جنوں مل گیا او دے واسطے اس تو بڑھ کے اور خوشی والی بات ہی کوئی نہیں، اور ساری دنیا دے انعام ایک پاسے ہون، جڑا چوتھا انعام ہے او ساری دنیا دے انعامات نالوں ود کے ہوئے گا۔ تسی کہو گے جی مغفرت مل گئی، جنت مل گئی، متقین دا ساتھ مل گیا، جنت نالوں ود کے وڈا انعام، مغفرت نالوں ود کے وڈا انعام، اور متقین دے ساتھ نالوں ود کے وڈا انعام او اللہ نے اگے بیان فرمایا ہے۔ سننا عمل کتنے چھوٹے نے اور انعامات کتنے بڑے نے۔ اللہ کریم نے قرآن پاک اندر کچھ انج کر کے نقشے کھینچے نے، توجہ نال سماعت کیجئے گا۔ مالک ارض و سما نے ارشاد فرمایا، اللہ تعالی دا قرآن بیان فرما رہے ہیں، وسارعوا الی مغفرۃ من ربکم وجنۃ عرضها السماوات والارض اعدت للمتقین الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس واللہ یحب المحسنین۔ اللہ کریم نے ارشاد فرمایا، آؤ نا مغفرت دی طرف، آؤ نا جنت دی طرف، آؤ نا متقین دے ساتھ دی طرف۔ جڑا متقین واسطے اسی جنتاں والا انعام تیار کر رکھے ہے، او کیڑے عمل کرنے والے ہون گے جنہاں نو اللہ نے مغفرت عطا فرما دینی ہے، جنہاں نو اللہ نے جنت عطا فرما دینی ہے، جنہاں نو اللہ تعالی نے متقین دا ساتھ عطا فرما دینا ہے۔ فرمایا سب تو پہلا عمل اے ہوئے گا، چاہے غربت ہوئے، غریبی ہوئے یا امیری ہوئے، شہنشاہی ہوئے یا بادشاہی ہوئے یا فقیری ہوئے، مال تھوڑا ہوئے یا زیادہ ہوئے، اوے زندگی دی اندر ہر نشیب و فراز دی اندر اللہ دی راہ اندر مال خرچ کرنے والے ہوندے نے۔ الذین ينفقون فی السراء والضراء، میں اللہ نے جو مال عطا فرمایا ہے وہ مال تھوڑا ہوئے یا زیادہ ہوئے، آپ دے کھان واسطے چاہے ہوئے یا نہ ہوئے، ہر حال اندر، غریبی بھی اندر تے میری دے بھی اندر، وہ میری راہ اندر مال خرچ کرنے والے ہوندے نے۔ اے ایک عمل ہو گیا۔ جڑے اگلے دو عمل نے نا وہ میرے موضوع دے مطابق۔ دوسرے نمبر تے فرمایا والکاظمین الغیظ، دوسرے نمبر تے فرمایا کاظمین او پی جاندے نے الغیظ، او غصہ پی جاندے نے، غصہ پی جاندے نے۔ جنت انعام ملنی ہے، مغفرت انعام ملنی ہے، متقین دا ساتھ انعام ملنا ہے۔ کنہ لوگانوں جڑے غصہ پی جاندے نے، غصہ پی جاندے نے، تے جدو غصہ پی جاندے نے فرمایا والعافین عن الناس، اس تو بعد لوگاں نو معاف کر دیندے نے۔ اللہ تعالی نے جڑا چوتھا انعام بیان فرمایا ہے، اوے اپنے مزاج دے خلاف کوئی کم ویکھیا، مینوں جوں دے تے غصہ آیا لیکن میں غصہ نکالیا نہیں ہے، غصہ پی گیا وا تے پھر اون دے کول بدلہ بھی نہیں لیا۔ اے نہیں کہ وقتی طور تے کیا غصہ چلو پی لیا لیکن وقتی تو پنجابی کہتے ہیں دل چ کوڑ نہیں رکھیا، دل چ نفرت نہیں رکھی، دل دے اندر بغض نہیں رکھیا، عناد نہیں رکھیا، لے بھی میرا ہاتھ پہ لوے سی تیرے کو میں بدلے لے لواں گا۔ نہیں نہیں نہیں، اے نہیں کہ میرا جو تیرے چک اڑیا تے میں آدھے سارے بدلے پورے کر لواں گا، نہیں۔ فرمایا والعافین عن الناس، لوگاں نو پھر معاف کر دیندے نے۔ اللہ جی ایسے لوگاں نو کی ملے گا؟ اللہ جی ایسے لوگ کون لوگ نے؟ اللہ کریم نے فرمایا ایسے لوگاں نو جڑا چوتھا انعام ملنا، توجہ کیجئے گا، فرمایا واللہ یحب المحسنین،
فرمایا ساڈے کول جڑا سب تو وڈا خزانہ ہے ساڈی محبت والا، اسی ایسے بندے واسطے اپنی محبت والے سارے دروازے ہی کھول دینے ہاں۔ میں کنا خوش نصیب ہاں جنوں باپ دا پیار ملیا ہے، میں کنا خوش نصیب ہاں جنوں ماں دا پیار ملیا ہے، میں کنا خوش نصیب ہاں جنوں گھر والیاں دا پیار ملیا ہے، میں کنا خوش نصیب ہاں جنوں اہل و عیال دا پیار ملیا ہے۔ یار اس بندے دی قسمت دے کیا کہنے، اس بندے دی عظمت نو سلام کرنے نو جی چاہندا ہے جنوں عام انسان دا پیار نہیں بلکہ خود رب رحمان دا پیار مل جائے۔ اللہ اللہ اللہ، ساری دنیا دیاں محبتاں ایک پاسے ہون، میرے رب دی محبت دی ایک جھلک دا بھی مقابلہ نہیں کر سکدیاں۔ اللہ اللہ، بلکہ ایک بات میں کہاں تے بجانی ہوئے گا، سونیا بدلہ لے کے آپ دا من راضی کر کے، بدلہ لے کے تے اپنی انانیت والا بت جڑا ہے انہوں توڑن بغیر اپنا نام معاشرے چے بلند کر، پاجی بڑا بڑا بدماش ہے، بڑے جگرے والا ہے، فلاں نے انہوں گل کیتی ہے تے انہوں سکا نہیں جان دیتا، بدلہ لے کے بہایا ہے۔ سونیا اے نام وری پیدا کرن دی بجائے جڑا بندہ اپنے رب نو راضی کرن واسطے، اپنے رب دی محبت پان واسطے معاف کر دیندا ہے، بدلہ نہیں لیندا، یقین جانو اس بندے نالوں ود کے خوش نصیب کوئی نہیں۔ اگر میں بدلہ لواں گا، میرا بدلہ لین دے چرچے معاشرے دے اندر ہون گے، پاجی انہیں اٹ دا جواب پتھر نال دیتا ہے، نتھ پا دیتی ہے، اے معاشرے دے اندر میرے چرچے ہون گے، تے جے میں معاف کر دیواں گا رب کبریا دی قسم میرے چرچے آسمانہ تے رب رحمان دے قریب ہون گے، میرا اللہ اپنے قریب چرچے فرمان گے، اپنی محبت والے دروازے میرے واسطے کھول دیں گے۔ ہن میرے ہاتھ وچ ہے کہ میں معاشرے دے اندر اپنا نام پیدا کرنا ہے، معاشرے دے اندر اپنا رو پیدا کرنا ہے، معاشرے دے اندر محبت لینی ہے یا کہ اپنے رب دی محبت لینی ہے۔ اللہ اللہ اللہ، لو جی دو باتاں نے، ایک ہے کاظمین الغیظ، دوسرے نمبر تھے عافین عن الناس۔ کاظمین الغیظ جڑا غصہ ہے، اے دے متعلق چند باتاں سن لو، عافین عن الناس اے دے متعلق چند باتاں سن لو تے بات نو ختم کریے۔ سب تو پہلی بات یہ ہے کہ غصے دے متعلق غصہ انسان دی فطرت اندر رب تعالیٰ نے ودیت کر دیتا ہے، انسان دی فطرت اندر رب تعالیٰ نے رکھ دیتا ہے کہ غصہ انسان نو آ ہی جاتا ہے۔ لیکن یاد رکھیے گا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرماندے نے ان رجلا قال للنبی صلی اللہ علیہ وآلہ وسلم، ایک بندہ آیا تھے آ کے کہندا یا رسول اللہ اوصینی مینوں وصیت کرو۔ ادھر ویکھو میں بابا جی خوشی صاحب نو کہاں، میں رانا صاحب نو کہاں، تھوڑے کسی وڈیرے نو کہاں، مینوں کوئی چنگی گل دسو، تے او اپنے ظرف دے مطابق، اپنے سٹیٹس اور اپنے درجے دے مطابق مینوں بہت بڑی بات کرے گا۔ نبی علیہ الصلوۃ والسلام دے کول آئے نے تے آ کے کہندے نے یا رسول اللہ مینوں وصیت کرو، تے ساری کائنات دے سٹیٹس، ساری کائنات دے بلند درجات ایک پاسے، آمینہ دے لال دے سدرۃ المنتہا دے جان والی رات دے ایک جھلک دا بھی مقابلہ نہیں کر سکتے، ورفعنا لک ذکرک والی شان پا کے، والضحیٰ دا چہرہ پا کے آن والے، کائنات دے جتھے کتھے اللہ دا نام ہے اوتھے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دا ذکر موجود ہے۔ او شخصیت، او ہستی، اور کہن والے نے تو پھر انتہا کر دیتی، انہیں کیا بعد از خدا بزرگ تو ہی، قصہ مختصر کہ ساری کائنات والیاں شانہ مل جان، آمینہ دے لال نو ملن والی شان دا مقابلہ نہیں کر سکدیاں، اور آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ان ہوا الا وحی یوحا والی زبان نبوت و اعلان فرمایا۔ سن جے سننا چاہنا ہے، جے کوئی وڈی گل پوچھنا چاہنا ہے، وڈی وصیت پوچھنا چاہنا ہے، وڈی باز پوچھنا چاہنا ہے، وڈی نصیحت پوچھنا چاہنا ہے، اور فرمایا بہت ہی لمبی چوڑی باز نہیں کیتی، دو لفظ ارشاد فرمائے، ایک جملہ ارشاد فرمایا، اور کہندے نے دریا نو کوزے چ بند کر کے رکھ دیتا، سونے دے قلم نل چاندی دے ورق دے اوپر لکھے جان والے الفاظ، بلکہ پھر بھی انہاں دی عظمت دا حق ادا نہیں ہو سکتا۔ کی فرمایا سن اسی نبی علیہ السلام نال محبت کرنے ہاں، محبت دے دعوے تے بے شمار نے، ہر دوسرا بندہ کہندا ہے حرمت رسول پر جان
جان بھی قربان ہے. آؤ اس نبی دی جندے تے اسی جان بھی قربان کرنے واسطے تیار ہاں. اس نبی نو مننے ہاں تے اس نبی دی بھی مننیے, اس نبی نو بھی مننا ہے, اس نبی دی بھی مننی ہے. تے آقا مدنی کریم علیہ الصلوۃ والسلام نے زبان نبوت کی ارشاد فرمایا, سن نبی کل کائنات علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا, لا تغضب لا تغضب. او میرے کولوں پوچھنے والے سائل, میرے کولوں کوئی بڑی گل پوچھنے والے آ, سن لے لا تغضب, غصہ نہ کریا کر, غصہ نہ کریا کر. او فردد مرارا, او بار بار پوچھدا ہے یا رسول اللہ مینوں کوئی اور بڑی بات کرو نا, اور مینوں کوئی وصیت کرو نا. نبی علیہ السلام پھر فرماندے نے لا تغضب لا تغضب. او سونے اس تو بڑھ کے بڑی وصیت ہی کوئی نہیں کہ تو اپنے مزاج دے وچوں تلخی ختم کر لے, اپنے مزاج دے وچوں ترشی ختم کر لے, اپنے مزاج دے وچوں سختی ختم کر لے, اپنے مزاج دے اندر نرمی پیدا کر لے. غصہ نہ کریا کر. گل گل تے جڑا غصہ کرنے ہیں نا, نبی علیہ السلام فرماندے نے غصہ نہ کریا کر. ایک واحد چیز ہے حرام, باقی جنیاں حرام چیزاں نے, شراب بھی حرام ہے, باقی جتنیاں بھی حرام چیزاں نے وہ پین دے قابل نہیں. ایک واحد حرام چیز جڑی پیتی جا سکتی ہے او دا نام غصہ ہے. غصہ پیا کرنا, غصہ پی جایا کر, خاموشی اختیار کر لیا کر. غصہ آوے اپنے جسم تے کنٹرول کر لیا کر. انج کر کے نا تو کہنا میں بڑا بہادر ہاں, تو کہنا میں بڑا دلیر ہاں, میرے جیسا شجاع بندہ کوئی نہیں, میرے جیسا ہمت طاقت والا بندہ کوئی نہیں, میں پہلوان ہاں. نبی علیہ الصلوۃ والسلام نے بھی میں صحابہ کرام دے کولوں سوال کیتا, جانتے ہو پہلوان کون ہے, پتہ ہے تانوں پہلوان کون ہے؟ انج میں تھوڑے کولوں سوال کراں تے یقیناً ساڈا بھی جواب یہی ہوئے گا, او پاجی پہلوان اونوں کہندے نے جڑا کبڈی کھیلدیاں ہویاں کشتی کردیاں ہویاں اپنے مدے مقابل آن والے بندے نو گرا دے وے, اون دی کنڈ لگا دے وے, اونوں پہلوان کہندے نے. نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا, انما الشدید الذی یملک نفسہ عند الغضب. اوے سونیا اگر پہلوانی دا منصب پوچھنا چاہنا ہے, پہلوانی دا درجہ پوچھنا چاہنا ہے, پہلوانی دا اصل معیار پوچھنا چاہنا ہے تے سن لینا, اصل پہلوان ہوئے جنوں غصہ آوے تے اپنے غصے دے اوپر کنٹرول کر لوے, اپنے آپ تے کنٹرول کر لوے. اصلی پہلوان ہے, اصلی پہلوان او ہے جنوں غصہ آئے تے اپنے نفس کے اوپر کنٹرول کر لے, اپنی جان کے اوپر کنٹرول کر لے, اپنے غصے تے کنٹرول کر لے. اللہ اکبر. اور نا ساڈے معاشرے دا ایک المیہ بن چکے ہے, سانو غصہ کنے تے آندا ہے؟ ماڑے بندے تے, ماڑے تے غصہ آندا ہے. سننا نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ, ماڑے تے غصہ آوے تے سی فوراً نکالی گا, امیر بندے تے غصہ آوے تے نیوی پا لے گا, خاموش ہو جائے گا, پائی ہونے دا کون مقابلہ کرے. تے ماڑے بندے تے غصہ آوے ہالے ان دی غلطی نہ بھی ہوئے, اکھاں اسی انہوں پہلے کڈیاں شروع کر دینے ہاں, گالیاں تے پہلے اتر آنے ہاں. سن جنوں اپنے تو ماڑا بندہ ہووے اور او دے تے غصہ نکالن دی طاقت بھی رکھدا ہووے, پھر خاموش ہو جاوے. نبی علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا, امام الانبیاء حبیب کبریا, درود مبارکہ تسی پڑھنا, حدیث مبارکہ میں پڑھنا گا. امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا, جڑا بندہ قادر ہے اس بات کہ وہ غصہ نکال سکتا ہے پھر نہیں نکالدا, من کظم غیظا وهو قادر علی ان ينفذه. جڑا بندہ اپنا غصہ نکالن دیاں طاقت رکھدا ہے, اونوں پتہ ہے میرا مد مقابل ایک کمزور ہے, میرا مد مقابل جدے تے مینوں غصہ آ رہا ہے او ماڑا بندہ ہے, او کمزور بندہ ہے, میرے کولوں میرا مقابلہ نہیں کر سکدا. اس دے باوجود او غصہ پی جاندا ہے, غصہ پی جاندا ہے, قدم غیظا تے غصہ پی جاندا ہے. نبی علیہ السلام فرماندے نے انج قیامت والا دن ہوئے گا, سننا پروٹوکول, انج قیامت والا دن ہوئے گا, دعاہ اللہ علی سائر الخلائق, انج ساریاں مخلوقاں نو اللہ سامنے کھڑا کر دے گا. ادھر اس بندے نو اللہ سپیشل پروٹوکول دے نال آواز دے گا, دعاہ اللہ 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 اللہ. او کتنا خوش
خوش نصیب ہوئے گا. اتنے کھڑے ہیں نا کئی بندے ایسے بھی ہون گے جنہوں نے آتا درونہ من المفلس والی حدیث مبارکہ تو سنی ہوئی ہے. انج کر کے بندہ کھڑا ہوئے گا, کوئی ادھروں حقوق لین والا بازا مار رہا ہوئے گا, کوئی ادھروں حق لین والا بازا مار رہا ہوئے گا, کسی نے دنیا دے تھپڑ لگایا ہوئے گا وہ بازا مار رہا ہوئے گا. وہ بد نصیب بندہ جنوں کے حق لین والے, جنوں کو نیکیاں لین والے, نیکیاں کھون والے بازا مار رہی ہون گیاں. اسی پیرائے دے اندر نبی علیہ السلام فرماندے نے انج بندہ کھڑا ہوئے گا تو ادھروں اللہ والوں آوازاں آ رہی ہون گیاں, انج بلایا جا رہا ہوئے گا دعاہ اللہ, اللہ بلائے گا علی سائر الخلائق, انج ساری مخلوقات دے سامنے, اور اللہ تعالیٰ کی فرمائے گا حتی یخیرہ اللہ من الحور العین. میرا اللہ فرمائے گا اے میرے بندے دنیا تے رہندیاں ہویا مینوں خوش کرن واسطے غصہ پی جایا کردا سے, اج میں اللہ نے تیرے سامنے جنتی حوراں کھڑیاں کر دتیاں نے, جندے جدے تے تیرا ہاتھ ہوئے گا اج دے بعد او تیرے نام ہو جائے گی. قیامت والے دن پروٹوکول مل رہا ہے, قیامت والے دن نوکرانیاں مل رہی نے, اور نوکرانیاں انسان نہیں, نوکرانیاں دوسریاں تیسریاں نہیں, نوکرانیاں مل رہی نے تے ہوراں مل رہی نے. اس بندے نو یہ پروٹوکول ملے گا جڑا بندہ غصہ پی جان والا ہوئے گا. اور ادھر ویکھو میں نا ہن 5 طریقے دسنے نے. کنے طریقے دسنے نے؟ 5. غصہ پی جان دے, غصہ پین دے 5 طریقے. تے اے 5 طریقیاں تے عمل کر کے جڑا غصہ پیوے گا ایک تے فائدہ ہوئے گا, اوندا غصہ ٹھنڈا ہو جائے گا. دوسرا فائدہ ہوئے گا او دے نامہ اعمال چ بے بہا ثواب لکھیا جائے گا. اور تسی جان دے ہو نبی علیہ السلام دی جڑی سنت معدوم ہو جائے, معاشرے دے وچ جس دے اوپر عمل کم ہو جائے, اگر او سنت زندہ کریے تے شہداء دا ثواب ملدا ہے. شہیداں نو جنہ ثواب ملدا ہے اتنا ثواب اس بندے نو ملدا ہے جیڑا بندہ معدوم ہو جانے والی سنت نو زندہ کردا ہے. سنیے گا توجہ نال, اے اسی ہن جڑے میں 5 کام بیان کرن لگا نا, غصہ جدوں بھی آئے, مینوں غصہ آئے, تانوں غصہ آئے, اپنے سامنے کسے نو غصہ آ رہا ہوئے تے حدیث مصطفیٰ پیش کرنی ہے. اور اے 5 تسی انگلاں تے یاد کر کے لے جاؤ تا میں جمعے دے اینڈ تے تاکہ تانوں کوئی پوچھے بھی تے تانوں پتہ ہوئے کہ کیڑے کیڑے 5 طریقے بیان کیتے گئے نے. سب تو پہلا طریقہ صحیح البخاری دا, نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم انج کر کے تشریف فرمانے تے آقا مدنی کریم علیہ الصلوۃ والسلام دے سامنے انج کر کے 2 لوگ آپس اندر لڑ رہے نے, 2 لوگ آپس اندر جھگڑا کر رہے نے, تے جھگڑا کردیاں اکھاں لال سرخ ہو گئیاں نے, ہونٹ پھڑپھڑا رہے نے, اور حتیٰ کہ گالیاں تے اتر آئے نے. نبی کل کائنات علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا انی لأعلم کلمۃ لو قالها لذهب عنه ما یجد من الغضب. نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اے میرے صحابہ میں ایک جملہ ایسا جاننا ہاں, اگر اے او جملہ پڑھ لین تے انہاں دا غصہ ٹھنڈا ہو جائے گا, انہاں دا غصہ دور ہو جائے گا. اور جملہ سنیے گا, جملہ کیڑا ہے؟ فرمایا لو قال اعوذ باللہ من الشیطان الرجیم, اعوذ باللہ, ترجمہ اعوذ باللہ, اعوذ میں پناہ منگنا ہاں, باللہ اللہ تعالی دی پناہ منگنا ہاں, من الشیطان الرجیم, رجیم رجم ہون والے شیطان دے کولوں, شیطان دے شر دے کولوں میں رب تعالی دی پناہ دا سوال کرنا ہاں, کیونکہ نا غصہ شیطان دی طرف ہوندا ہے تے میں پناہ منگنا ہاں. اے میرے اللہ مینوں اپنی پناہ عطا فرما دے. ایتھے کسے عام ڈیرے دار دے کول کوئی بندہ آوے تے جے او کہے نا کہ تینوں میری پناہ آ ہن تیرا کوئی وال بھی ونگا نہیں کر سکدا. سونیا اے عام ڈیرے دار سی تے اندے کول کسے نے پناہ لئی تے کسے دوسرے قبیلے والیاں دی, کسے دوسرے ڈیرے والیاں دی اکھ چکن دی طاقت نہیں ہوئی. تے سونیا جے اللہ والوں اسی کہ یہ بار بار اعوذ باللہ من الشیطان الرجیم, اللہ سانو اپنی پناہ عطا فرما دے,
जे अल्लाह वालों सानू पनाह मिल गई तो सारी कायनात मिल के साडा वाल भी विंगा कर सकती नहीं, क्योंकि रब ताला कादिर मुतलक जात है। अल्लाह अल्लाह अल्लाह। और ना एक अहले दिल ने बड़े प्यारे अंदाज अंदर इस बात का तर्जमा किया कि जिहड़ा कदम कदम ते शैतान जिहड़ा साडे वास्ते चालां खेल रहा हुंदा है और कदम कदम ते सानू फिसलान दी कोशिशां कर रहा हुंदा है, उहदे हवाले नाल एक शायर ने बड़े खूबसूरत अंदाज अंदर अल्लाह ताला दी पनाह दे हवाले नाल बात की, बड़ी प्यारी बात की कहंदा सानू तेरियां पनाहां दी ये लोड़ मालिका, सानू तेरियां पनाहां दी ये लोड़ मालिका, मल्ले बैठा है शैतान हर मोड़ मालिका, मल्ले बैठा है शैतान हर मोड़ मालिका, साडा मालिक ते खालिक तू अर्श वालिया, साडा मालिक ते खालिक तू अर्श वालिया, साडा राज़िक ते दाता तू है अर्श वालिया, साडा जोड़िया एक एक जोड़ मालिका, साडा जोड़िया तू एक एक जोड़ मालिका, सानू तेरियां पनाहां दी ये लोड़ मालिका। अल्लाह अल्लाह अल्लाह। मैं मन्निया मैं तेरे बूहे सजदा नहीं, मेरा सजदा जो तेरे लायक सजदा नहीं, पर मेरा तेरे बाजों कोई और दर नहीं। अल्लाह अल्लाह अल्लाह। कितना अजीम जुमला सोने तो जो कर लेना साडे वास्ते, साडे सामने साडी जबीने न्याज नु झुकान वास्ते इको ही दर है और ओ दर है अल्लाह ताला दी ज़ात दा। अल्लाह अल्लाह अल्लाह। कि तू पालना किवें जावा तेरा दर छड़ के, तू पालना किवें जावा तेरा दर छड़ के, तेरे बूहे विच बैठा मैं, तेरे बूहे विच बैठा मैं लकीरां कढ के, देवा अखियां दा पानी, देवा अखियां दा पानी, देवा अखियां दा पानी भी नचोड़ मालिका, सानू तेरियां पनाहां दी लोड़ मालिका। अल्लाह अल्लाह अल्लाह। अल्लाह ताला दे कोलों जदों पनाह मंगनी है, अल्लाह मैनू शैतान गुस्सा दिला रहा है, ते गुस्सा दिला के मेरा जानी माली नुकसान करना चाहता है, ते अल्लाह कोलों पनाह मंगनी है, अल्लाह मैनू पनाह अता फरमा देवे, ते अल्लाह जदों पनाह अता फरमा देवेगा फिर शैतान दे हमनवा सारी कायनात मिलके भी इंसान को कोई नुकसान नहीं पहुंचा सकते। अल्लाह अल्लाह अल्लाह। पहला तरीका। दूसरा तरीका सुनन नबी दाऊद की रिवायत है, नबी कुल कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, इन्नल गज़ब मिनश शैतान, जड़ा गुस्सा है ये शैतान की तरफ होया करदा है, व इन्नश शैतान खुलिका मिनन नार, ते जड़ा शैतान है ये अग दे विचों बनया है, व इन्नमा युतफाउन नारु बिल मा, ते जड़ी अग है वो पानी दे नाल भस्म हो जाया करदी है। इस वास्ते फाइदा गज़िबा अहदुकुम फलयतवद्दा, जदों किसे नू गुस्सा आए फलयतवद्दा ओनू चाहिदा है कि ओ वजू कर लिया करे। सोने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी दिसे मारका जदों गुस्सा आए तो की करना है? वजू। परी मस्जिद परी बाहर भी माशाल्लाह अहबाब बैठे ने, अगर मैं सवाल करा ना हाथ खड़े करवावा 10 नालों भी घट लोग ऐसे होंगे जे ये कह सकणगे कि सानू जिंदगी जो गुस्सा आया तो असीं वजू कीता है, बल्कि वो भी मुश्किल वो गुस्सा आवे तो कित्थे वजू, सानू कुछ याद नहीं रहता, अपना आप भुल जाना सानू। सोने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा सुन्नत तरीका की जो गुस्सा आए तो की करना है? वजू। तीसरे नंबर पे तीसरा तरीका नबी कुल कायनात अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया, पहला तरीका सी तअव्वुज़ पढ़ना अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, दूसरा तरीका वुज़ू करना है, तीसरा तरीका इज़ा गज़िबा अहदुकुम व हुवा काइमुन फलयजलिस, जदों किसी नू गुस्सा आए तो वह खड़ा होए तो उन्होंने चाहिए है कि वह बैठ जाए। व इन ज़हब अन्हु मा यजिदु मिनल गज़बि व इल्ला फलयल्तजि, अगर उनका गुस्सा दूर हो जाए तो ठीक है, व इल्ला वरना
فلیستجع، وہ لیٹ جائے. کی مطلب ہے جسے مر کر؟ ایک تو مانا سیدھا سادا ہے نا، بندہ کھڑا ہوئے غصہ آئے تے بیٹھ جائے، بیٹھا ہوئے غصہ آئے تے لیٹ جائے. تے جڑا افہام و تفہیم والا دوسرا مانا ہے، اور دوسرا معنی یہ ہے کہ سونے اپنی حالت تبدیل کر لیا کر. جدے اوپر غصہ آ رہا ہے وہ دے کولوں منہ موڑ لینا ہے. اگر کمرے دے وچ بیٹھے بھائی دے اوپر غصہ آ رہا ہے، اٹھ کے کوریڈور اندر چلے جانا ہے، برآمدے اندر چلے جانا ہے، باہر صحن اندر چلے جانا ہے، اٹھ کے دوسرے کمرے دے اندر چلے جانا ہے. اون دے کول نہیں بیٹھا رہنا، اون دے کول دور ہٹ جانا ہے. اے نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ ہے کہ او دے قریب نہیں بیٹھنا. اے چوتھا تے پنجواں، چونکہ وقت کافی ہو گیا، چوتھا تے پنجواں طریقہ سنیے گا. نبی علیہ الصلوۃ والسلام دے سامنے انج کر کے ایک بندے دا ذکر کیتا گیا ہے، بڑا بڑا معاملہ. ایک بندے دا نا ذکر کیتا گیا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی انہیں غداری کیتی ہے. کی کیتی ہے؟ غداری. اسی بھی کہنے ہیں ساڈے کاغذاں 'چ سارا کچھ معاف ہے، نقصان جنہ مرضی کر لے، ساڈا دوست یار بیلی اپنا سب برداشت ہے. غداری تے دھوکا کدے معاف ہی نہیں. تے انج کر کے ایک صحابی دا تذکرہ آ گیا، نام اس میں گرامی ہے حضرت حاطب بن ابی بلتا رضی اللہ تعالی عنہ. انج کر کے مسجد نبوی ہے تے آقا مدنی کریم علیہ السلام نے چند صحابہ کرام جمع فرمایا بھی آپ مکہ تے اٹیک کرنا ہے، حملہ کرنا ہے. اے گل میٹنگ کی تھی، مشاورت کی تھی اپنے چند برگزیدہ چنیدہ خاص لوگوں، انج کہہ لو کہ اپنے خاص مشیراں نال مشورہ کیتا نبی علیہ السلام نے. انہاں دے وچ حضرت حاتب بن ابی بلتہ رضی اللہ عنہ بھی شامل. تے انہاں نے کی کیتا؟ انہاں نے جڑی وہ خبر سی اندر دی خبر لیک کر دیتی، خط لے کے تے مکہ روانہ کر دیتا ایک عورت نو دے کے. تے انج کر کے نبی علیہ الصلوۃ والسلام نو پتہ چلیا، اللہ اکبر، کہ تھوڑے راز افشاں ہو رہے نے. انج مکہ نو ایک عورت جا رہی ہے، روضے خاک تے وہ پہنچ چکی ہے، اور حضرت علی المرتضیٰ، سیدنا زبیر، اور اس طرح ایک اور ابن اسود رضوان اللہ علیہم اجمعین، یہ تین صحابہ کرام دے دستے نبی علیہ السلام نے بھیجیا. تو باہر جو واقعہ لمبے ہوتے اتنے جا کے دیکھیا خط خرجتہا من قاصیہا، اپنی میڈی دے وچوں نے خط نکالیا اور خط نکال کے دے دیتا حضرت علی المرتضیٰ دے حوالے کرتا رضی اللہ تعالیٰ عنہ. آقا مدنی کریم صلی اللہ علیہ وسلم میں صحابہ کرام بیٹھے، کنے ہمت کیتی اج غداری کرنے دی، اج ساڈے راز افشاں کرنے دی ہمت جرت کنے کیتی؟ یہ صحابہ کرام غصے دے اندر نے، اور حضرت عمر فاروق جرار رضی اللہ تعالی عنہ انج کر کے غضب دی حالت اندر، تیش دی حالت اندر تلوار نیام تو باہر نکالی پکڑ کے تے کہندے نے اج جڑا بندے نے دھوکا کیتا ہے، ساڈے نال غداری کیتی ہے، اج او دا میں سر قلم کر دیاں گا. بلکہ صحیح بخاری دی روایت ہے، فرماندے نے دعنی یا رسول اللہ، یا رسول اللہ مینوں اجازت دیو اضرب عنق ھذا المنافق، میں اس منافق دا سر اے دے تن تو جدا کر کے رکھ دیواں. اتنا غصہ، سارے نوں غصہ آ رہا ہے. تے نبی علیہ الصلوۃ والسلام نے اس مقام تے کی کیتا؟ او دی اچھائی یاد کی تھی، او دی وفا یاد کی تھی. فرمایا انہو قد شہید بدرا، او میرے صحابہ تھانوں نہیں پتا انہیں میرا ادو ساتھ دیتا سی جدو بڑے بڑے لوگوں نے ساتھ چھڑ دیتا سی. 313 صحابہ اکرام دے مجمع دے نال اے حضرت حاتب بن ابی بلتہ شامل. تے لو صحابہ اکرام دا غصہ ٹھنڈا ہو گیا. قد غفرت لکم اعملوا ما شئتم قد غفرت لہم. اللہ تعالیٰ نے فرماتا جہاں کے کہ اے بدر والے ہو، تسی آج تو بعد جو مرضی کر دے پھرو، تھوڑے سارے گناہ میں اللہ نے معاف فرما دیتے نے. تے انج کر کے نا نبی علیہ الصلوۃ والسلام دے سامنے اے معاملہ آیا. صحابہ کرام نے کی کیتا؟ غصہ. تے غصہ ٹھنڈا کرنے واسطے نبی علیہ السلام نے کی کیتا؟ اندیاں وفاواں یاد کیتیاں. سانو کسے دے غصہ آئے تے کی کرنا ہے؟ اودیاں وفاواں یاد کرنیاں نے، اودیاں اچھائیاں سامنے لے آنیاں نے. سانو کسے دے غصہ آئے اسی فوراً تو پہلے وہ ساریاں وفاواں بھلا کے تے بالکل جدو عورت نو غصہ آندا نا تے عورت نو غصہ آوے تے اے خاوند سب تو پہلے جملہ ہی کہندی ہے اج تک تو مینوں دتا کی عورت جملہ ساریاں وفاواں بھلا دیندیاں. اور مرد جڑے جو غصہ آندا ساریاں وفاواں دوستیاں یاریاں
توڑ دیندے نے اور کی کہندے نے اج تک انہیں میرا ہمیشہ دغا بازی کیتی ہے دھوکے بازی کیتی ہے اور ایک نا پنجابی دا شاعر کہندا ہے چنگی ماڑی چنگی مندی سجنا کولوں تے لکھ واری ہو جاندی پر یار یاراں دا گلا نہیں کردے تے اصل پریت جنہاں دی اصل یاری ہوندی ہے نا جنہاں دی اصل پریت ہوندی ہے او ایویں گلے نہیں کریا کردے نبی علیہ الصلوۃ والسلام نے تینوں مینوں پیغام دتا ہے جدوں کسے تے غصہ آئے تے کی کرنا ہے او دیاں اچھائیاں یاد کرنیاں نے او دیاں وفاواں یاد کرنیاں نے اور یقین جانو میں ایتھے کسے نوں کہاں نا کہ یار مینوں فلاں بندے دا بایو ڈاٹا چاہیدا ہے او کنا کو اچھا ہے تے یقین جانا سانوں دی ایک دو اچھیاں عادتاں بھی بڑی مشکل نال پتہ ہوندیاں جے میں کہاں یار دی کوئی بری عادت دس اسی لانا لا دیواں گے آ بھی بری عادت آ بھی بری عادت آ بھی بری عادت اون دے اندر اے بھی بری خصلت اور اے بھی بری خامی اون دے اندر ہے اللہ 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 جدوں کسے تے غصہ آوے او دی اچھائی نوں یاد کرنا ہے جڑا پنجواں اور آخری طریقہ ہے وہ اے ہے کہ التمس لہ 70 عذرا غصہ ادو ہی آتا نا جدو میں کسی نے کام کیا تو کام میرا ہویا نہیں میں پیسے پوچھے انہوں نے پیسے نہیں دیتے یا میرے مزاج کے خلاف کوئی کام ہویا ہے تو ادو غصہ آ جاتا ہے تو فرمایا غصہ آوے تو او دیاں مجبوریاں تے غور کرنا ہے آپ دے آپ ان دی جگہ تے رکھ کے ویکھنا ہے یار میرا کام نہیں کیتا انہیں تو ان کی کوئی مجبوری ہوئے گی فرمایا 70 مجبوریاں ان دے متعلق تلاش کرو یار آ بھی مجبوری ہو سکتی ہے آ بھی مجبوری ہو سکتی ہے آ بھی مجبوری ہو سکتی ہے جدو تسی کہو نا کہ یار کوئی مجبوری نہیں سی انہیں جان بوجھ کے مینوں دھوکھا دیتا ہے انہیں جان بوجھ کے مینوں غصہ چڑھایا ہے تو پھر بھی نہیں کہنا کہ ان دی ایسی مجبوری فرمایا پھر بھی کہنا لعل لہ عذرا لا اعرفہ ہو سکتا ہے ان دی کوئی ایسی مجبوری ہوئے جی مجبوری میں نہیں جانتا پھر بھی انہیں غصہ نہیں کرنا پھر بھی یہی کہنا ہو سکتا ہے ان دی کوئی عذر ہوئے کوئی مجبوری ہوئے سونیا جدو اے ساری سوچ بن جائے گی نا پھر سانو غصہ نہیں آئے گا 5 طریقے بیان کیتے نے سب تو پہلے اعوذ باللہ دوسرے نمبر تے وضو کرنے والا تیسرے نمبر تے جگہ تبدیل کرنے والا چوتھے نمبر تے اچھائیاں یاد کرنیاں نے وفاواں یاد کرنیاں نے 5ویں نمبر تے جدے اوپر غصہ آ رہا ہے ان دے متعلق انہوں دی مجبوری تلاش کرنی ہے اے کہنا یار ہو سکتا ہے کوئی مجبوری ہوئے او دی کوئی مجبوری ایسی ہو سکتی ہے کہ جدی وجہ کر کے مینوں دے غصہ آ رہا ہے غصہ نہیں کرنا چاہیے غصے تو بچنا چاہیے کیونکہ غصہ شیطان دی طرف ہوندا ہے اور شیطان دے متعلق اللہ تعالیٰ نے فرمایا انہ لکم عدو اور فرمایا ان الشیطان للانسان عدو مبین جو شیطان ہے انسان دا کھلم کھلا دشمن ہے اور شیطان دی طرف آنے والا غصہ ساڈے دنیاوی آخروی نقصان دا باعث بن سکتا ہے اس واسطے غصے تو بچنا ہے غصہ آوے تو ٹھنڈا ہو جانا ہے غصہ آوے تعلیمات مصطفیٰ تے غور کرنا ہے غصہ آوے تو غصہ پی جانا ہے اس واسطے کہ اللہ نے مغفرت دا وعدہ کیتا ہے اللہ نے جنت دا وعدہ کیتا ہے اللہ نے متقین دے ساتھ دا وعدہ کیتا ہے تے آخر تے اللہ تعالی نے اپنی محبت دے سارے دروازے کھولن دا وعدہ کیتا ہے اور محسنین دے اندر شامل کرنے دا وعدہ کیتا ہے دعا ہے کہ مولا کل کائنات جو بیان کیتا گیا اللہ تعالی سمجھ کے عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے جو کوئی کمی کوتاہی رہ گئی اللہ تعالی درگزر فرما کے اج دا بیٹھنا ساڈے واسطے باعث نجات باعث رحمت باعث مغفرت باعث برکت اور باعث داخل جنت بنائے آمین ثم آمین وآخر دعوانا الحمد للہ العالمین.